نعتیہ شعر دی مختصر حاضری۔ لطیف صاحب، عرشاں تک پروازاں ہون شعور دیاں، عرشاں تک پروازاں ہون شعور دیاں، جاں جاں صفتاں کریے پاک حضور دیاں۔ عرشاں تک پروازاں ہون شعور دیاں، جاں جاں صفتاں کریے پاک حضور دیاں۔ جد سوہنے تشریف لیاندی دنیا تے، جد سوہنے تشریف لیاندی دنیا تے، مکے وچوں اٹھیاں لاٹاں نور دیاں، مکے وچوں اٹھیاں لاٹاں نور دیاں۔ ایہہ شعر قابل غور ہے جی کہ عزت بخشی آپ دے جوڑے عرشاں نوں۔ واہ۔ عزت بخشی۔